بہت خوب. اور یہ بہت بڑی حقیقت بھی بیان کر دی میرے بھائی نے کہ ہم واقعی بابا جی سے بہت زیادہ استفادہ کر رہے ہیں. اب میں دعوت کلام دوں گی. میرے خیال میں بھائی ہماری سانگلا کے شعرا کرام اپنا سخن پیش کر چکے. زاہد بھائی کہاں گئے؟ سانگلا کے شعرا ہو گئے. بلانا ہے ابھی پروا کو بلا لوں. پروا کو بلا لوں. ہاں جی جی. اب میں دعوت کلام دوں گی شیخوپورہ سے آئی ہوئی ایک مہمان شاعرہ کو, جو سچ میں یہ کبھی کہا کرتے تھے کہ ہم جگر خون کریں تو لفظ بنتے ہیں. اس بچی کی محنت اس کے الفاظ سے نظر آتی ہے, اور دل کھول کے داد دیجئے گا جیسے بچی اپنی عمر سے بڑے الفاظ اپنی محنت سے تراش کے آپ کے سامنے پیش کرے گی. کوشش کریے گا کہ اسی کے مطابق حوصلہ افزائی کی جائے. شیخوپورہ کی شاعرہ ام فروا ہاشمی, اپنی بھرپور تالیوں سے استقبال کیجیے. السلام علیکم. ایک قطع پہلے آپ کی نظر کرتی ہوں. دیارے سنگ میں آئینہ گر ملے نہ ملے, دیارے سنگ میں آئینہ گر ملے نہ ملے, خراب وقت ہے زندہ میں در ملے نہ ملے. بہت شکریہ. دیارے سنگ میں آئینہ گر ملے نہ ملے, خراب وقت ہے زندہ میں در ملے نہ ملے, اور کس اعتماد سے نکلے ہیں ڈھونڈنے ہم لوگ, کس اعتماد سے نکلے ہیں ڈھونڈنے ہم لوگ, اردو کا شہر ہے خود اپنا گھر ملے نہ ملے. بہت شکریہ. بہت شکریہ. ماں بولی میں ایک غزل ہے پنجابی میں, ہسن رون دا ول بھی نہیں, ہسن رون دا ول بھی نہیں, من لو ساڈا کل بھی نہیں, ہسن رون دا ول بھی نہیں, من لو ساڈا کل بھی نہیں, تے جس نیکی دی چرچا ہووے, جس نیکی دی چرچا ہووے, ملدا اس دا پھل بھی نہیں. بہت شکریہ. جس نیکی دی چرچا ہووے, ملدا اس دا پھل بھی نہیں, تے ایتھے بدل کیوں نہیں وردے, ایتھے بدل کیوں نہیں وردے, ساڈا دل تے تھل بھی نہیں. بہت شکریہ. بہت شکریہ. ایتھے بدل کیوں نہیں وردے, ساڈا دل تے تھل بھی نہیں, تے او آندا اے ڈب جاواں گے, او آندا اے ڈب جاواں گے, مینوں دسدی چھل بھی نہیں. بہت شکریہ. بہت شکریہ. وہ آندا اے ڈب جاواں گے, مینوں دسدی چھل بھی نہیں, تے اوتھے فصلاں کنج کھلوون, اوتھے فصلاں کنج کھلوون, جتھے پھردا حل بھی نہیں. بہت شکریہ. بہت شکریہ. شکریہ. اوتھے فصلاں کنج کھلوون, جتھے پھردا حل بھی نہیں. بہت شکریہ. تے ہمدردی نہیں دکھ دا دارو, ہمدردی نہیں دکھ دا دارو, پیار اوکڑ دا حل بھی نہیں, ہمدردی نہیں دکھ دا دارو, پیار اوکڑ دا حل بھی نہیں, تے چھڈ ٹریا او رونا کا دا, چھڈ ٹریا او رونا کا دا, ایڈی تے کوئی گل بھی نہیں. چھڈ ٹریا او رونا کا دا, ایڈی تے کوئی گل بھی نہیں. تے اج دی سیاست دے بارے شعر, کہ پکھاں تے بس جان لئی سی, پکھاں تے بس جان لئی سی, اینا چھڈی کھل بھی نہیں. پکھاں تے بس جان لئی سی, اینا چھڈی کھل بھی نہیں. بہت شکریہ.